साइड पे हो।
والمؤمنات والمسلمین والمسلمات یا اللہ جزاء نشاد و آباد فرما یا اللہ جڑیاں ساڈیاں ڈیوٹیاں لگیاں سمجھو چھتی کی پوری کرن دی توفیق عطا فرما آخری ساعت تک ذکر کرن کران دی توفیق عطا فرما قرآن و حدیث دے نال دین نو پھیلان دی توفیق عطا فرما یا اللہ اس کم دے اندر جتنے بھی دوست ساڈے نال محبت کردے نے تعاون کردے نے کوشش کرتے ہیں انہاں دی دینی اور دنیاوی حاجات پوری فرما دنیا اور آخرت اندر عافیت عطا فرما یا اللہ عزت دی زندگی اور عزت دی موت عطا فرمائی الہی رکھی شان نال تے ماری ایمان نال مولا شیطان دی ہر قسم دی شر تو محفوظ فرما مولا میرے آقا دی خدمت نو دین اسلام دی حفاظت فرما سر بلندی عطا فرما بار یہودی لابین منصوبے انیس تو نابود فرما اسلام نو سر بلندی عطا فرما اللہ سرکار دی بار کے اندر بار بار سلام کرنے توفیق عطا فرما ملنگ بادشاہ دا والدین دا بھائیاں دا دوستاں دا دین و دنیا بے تمام ڈاکٹر صاحب یہ سب جتنے ساڈے دوست حاضر نے تمام دی دینی اور دنیاوی حاجات پوری اللہ علیہ حبیبہ اجمعین برحمتہ